دے او واقف باہر اندر دے او سمجھ اشارہ آقا دا میرے بلے ویکھو او سمجھ اشارہ آقا دا ٹال جان دے سی وچ سمندر دے آرے نال او جسم چران دے سن اوے کیتے سولی لین ہلارے نے ہے شان بلند صحابہ دا ابو بکر کر صداقت دا والدہ سگے عمر عدالت دا مشہور سخی عثمان غنی علی شیر سالار شجاعت دا اونا دی عظمت دے چرچے ہائے اونا دی عظمت دے چرچے اونا دی عظمت دے چرچے اوے پہ کر دے پاک سپارے نے ہے شان بلند صحابہ دا ہے شان بلند صحابہ دا اے لفظ سن کے سارے دے دانا عبداللہ اگو ان دے باپ دانا عمر حضرت صاحب ایمیں کردیاں نا ستمی پیڑی تے جا کے نا ان دے دادے پردادے دانا مرے اور او انسان کہ ادھروں میرے نبی پاک دا شجرہ نا سردار عبداللہ بن عبد المطلب ایویں ادھروں اے شجرہ اوپر جاندہ نا مرہ دے جا کے کڑیاں مل دیاں نے اے او انسان ہے کہ جندی لڑی جندی کڑی ستمی پیڑی دے جا کے میرے پاک محمد دے نال مل دی سی اور اگلی بات جرائے ایندہ باپ ہے نا ایوی مکہ دا سردار ایک سال بیت اللہ دا غلاف میرے نبی پاک دے دادے ہوئی چاچے ہوئی اے تبدیل کر دے سا نا اگلے سال بیت اللہ دا غلاف نا حضرت خالد ابو او تبدیل کیتا کر دے سا نا اور نبی پاک دی جنا حضرت خالد دی سونے نبی نال رشتہ داریاں بھی انجوی لکھن والا لکھیاں نے کہ نبی پاک دے حقیقی خالو سن حضرت خالد بن ولید نا نبی پاک سکے خالو سن اینیاں رشتہ داریاں کلوس تے مالدار کنے سن سرمایہ دار کنے سن توجہ مکہ پاک دو لے گے نا جتھے طائف دی بستی اللہ تو انہوں طائف دی بستی بھی بخائے تے مکہ بھی بخائے ایک باری پمی اولی جی آمین آکو پر آمین سارے کہہ چھٹو مکیوں لے کے نا مکہ پاک تو طائف تک ایدر بھی خجوران دے باغ سن طائف تک جننے بھی باغ سن سارے حضرت خالد بن ولید ابو دے سن ایڈا مالدار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سن لو تے آندے نال حضرت خالد بن ولید چھیں پراسن چھیں ویرسن مرضی اللہ پاک دیاں جنو اللہ پسند فرما لے جنو اللہ چن لے اوہ دو برانے ماں پہ ہو جائے ایک مشرک ایک مواہد ایک ماندائے کئی خداوانوں ایک آنکھیں اللہ واحد ایک بزدلت ڈربوک بڑا ایک غازیت مجاہد ایک رنگ پونے وچ گتھائے ایک زہد پونے وچ زاہد
حضرت جی اے تے اللہ پاک دیاں مرضیاں ہاتھ لایا میلے ہون کئی ہاتھ لایا میلے ہون کئی توے تو ہوندے کالے نے کئی مارے ہوئے نصیب باندے اور کئی بہتے کرما والے نے کتے لسی پین نو لب دی نہیں اور کتے لسی پین نو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے اور کئیاں نال خوشیاں گلا لینے کئیاں نال خوشیاں گلا لینے کئیاں لا پرانے سوٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی والے انگوران دی کچھ کھٹے نے کچھ میٹھے نے اور کتے مہندیاں تیل پہ لگ دینے کتے میت نو نہلا رہنے کتے گانے سیرے بن رہنے کتے میت نو دفنا رہنے ایتے اللہ پاک دیاں مرضیاں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اے او خالد جنہوں بچپن اندرے جنہوں نیزہ بادی دا شوق بڑھائے نا ایندانا خالد اور جنہوں بچپن جے کوڑا سواری کرن دا بڑا شوق ہے نا ایندانا خالد اور جنہوں بچپن دے اندر لڑن دا تے کشتیاں کرن دا بڑا شوق ہے نا ایندانا خالد حضرت صاحب ایسا ابھردا ہویا نوجوان اے نبی پاک دے خاندان وچوں ایسا ابھردا نوجوان اٹھیا نا حضرت جی سن لو دھیان دے نال اے او خالد جن نے بدر دے میدان وچ وی میرے پاک محمد یاراں نال انہیں آمنا سامنا کیتا سی پر اس ٹائم آسمان تو فرشتے آ گئے سن استستغیثون ربکم فاستجاب لکم اس ٹائم تے آسمان تو 5000 دا لشکر آ کے سامنے کھڑا ہو گیا اے او خالد جن نے احد میدان اندر اینا کافراں والوں اینا دی کمان سردار ابو سفیان کرتا بیائنا بڑے بڑے سرداراں دے بڑے بڑے کلگیاں لے کافر اینا دے پیر اکھڑ گئے نا اے بھی میدان چھڑ کے نس گئے نا حضرت صاحب ایمیں تھوڑی جی صحابہ دی سستی دی پاروں ایک دفعہ ایمیں کچھ گھنٹیاں واسطے ایمیں جنگ پلٹا مارن لگیے نا ایمیں جنگ پلٹا مار گن سردار ابو سفیان نے آواز ماری اوے ولید یا منڈیا او خالد آج تے تیرے جوہر دے خان دے ٹیم آگا نہیں آج لڑائی دے جوہر دی خواہ دینا حضرت خالد کہن لگے نا میں نو موقع مل گیا نا او در میرے ذہن دے اندر او بدر دا سارا منظر بار بار میرے سامنے آ رہا ہے نا میں نو کر کے میرا خون پیا کھول دے اینا بدر دے میدان اندر 70 مارے سن آسامی ہوتے میدان چے میں 70 مار کے میں بھی بدلہ لے کے مخاماں گا ایڈا لڑاکا منڈا ایڈا بہادر تے جنگ جوئے شیر انہیں موقع پالیا اور درہ خالی ہو گیا نا انہیں آپ دے گھوڑے نو اڈی ماری انکر کے درے تے چڑھ گیا نا حضرت صاحب ان دے سامنے کوئی بھی نڑ سکیا نا انہیں صحابہ دیاں بوٹیاں بنا دیتیاں نا ان دا نا خالد حضرت جیوں بھی ٹائم آئے نا ان دی عمر 17 سال دی ہوئی حضرت صاحب انہیں 15-16 سال دے اندر جنگی مہارت اندر انہوں بڑا عروج پہنچ چکی ہے ایوں خالد
جن نے 17 سال دی عمر چے اپنے ہاتھ جنج کر کے تلوار لے کے اے جویں بابے ان کر کے مال چراندیاں اے بابے اپنی سوٹی اپنے ہاتھاں چے کما لیندے اے او خالد جن نے میدان جہاد چے این کر کے تلوار اپنے ہاتھ چے کما کے وکھا دیتی ایندا نا خالد حضرت جی جس گھوڑے تے حضرت خالد سوار ہوندے سن اے گھوڑا این دشمناں دی سب تو چھالا مار کے لنگ جاندا ہے نا ایندا نا خالد 17 سال دی عمر ہوئی نا حضرت جی صلح حدیبیہ تو بعد حضرت جی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے ایک دن میں کلا بہ کے سوچی بہ گیا اوہ خالد آویخ لے جو دن چڑھتا ہے نا مسلمان بڑھ دے جا رہے ہیں نبی پاک دے صحابہ بڑھ دے جا رہے ہیں کیوں نہ ہوئے میں بھی تھوڑا جا قریب ہو کے ویکھاں تے سینا کیوں نہ ہوئے میں بھی تھوڑا جا لاگے جا کے ویکھاں تے سینا انہاں دے اندر ہے کہ حضرت جی سن لو حضرت خالد بن ولید تو پہلا اندے ہور دو پرا وہ بھی مسلمان بن گئے سن ایک دنا ہشام ایک دنا ولید ایک دن ہشام کہن لگے اوہ خالد کم لیا ایک دن میں نبی پاگل بیٹھا سا نبی پاگل میں بیٹھا سا سرکار دے متھے تے تریلی آ گئی نا حضرت وہی تو فارغ ہوئے نا میرے نبی آئی کر کے متھے تو اپنا بسینہ صاف کر کے نا ساڑھے والے سرکار مخاطب ہوئے ہشام آندے حضرت خالد سکا پرا کہن لگا نا اوہ خالد تو یار کنیا مقدران والے ایک دن نبی پاک نے سانو اپنے صحابہ جے بیٹھے آکھیں اوہ میرے صحابیوں اللہ نے آسمان تو پیغام کر لیا ہے نا جبریل آکے میں نو اللہ دا پیغام سنا گئے سونے خالد دل چے اسلام دی محبت پہندی جا رہی خالد دل اندر اسلام دا پیار اسلام دی الفت اندے دل چے بڑھتی جا رہی اوہ خالد یار تو کنیا مقدران والا ہے اللہ نے 7ویں آسمان تو پیغام کر لیا ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میرے دل دے اندر اسلام دا پہلو ہی پیار بڑا سی ایک گل سنن تو بعد میرے دل چے اور اسلام دی محبت بڑھ گئی نا اپنے وینو نہ لیا میں سرکار دی خدمت چی حاضر ہویا انکار کیا کھا چکیاں میں سونے نبی والے سرکار نے میرے والے ویکھے آکے آئے خالد کی میں آیا ہے میں کیا زونے منو کلمہ پڑھا کے مسلمان بنا لو آئی کر کے سرکار خوشی دی لہر اٹھی میرے پاک محمد اندر میرے نبی نے اگے ہاتھ بڑھایا خالد میرے ہاتھ پید کر لینا حضرت خالدیاں اکھاں جترے پترے پاسوں آگئیں فرمان لگے او خالد رو کیوں پہ مسلمان بڑھن لگیاں رو کیوں پہ حضرت خالدیاں چیخاں نکل گئیاں کہن لگے سونیاں اینا ہاتھاں دے وچوں مینوں تواڈے صحابہ دا خون نظر پہ آندے اینا ہاتھاں دے وچوں میں اوہی خالداں جن نے ہوتے میدان جی تواڈے 70 صحابہ نال متھا لایا ہے اینا ہاتھاں جو مینوں خون نظر پہ آندے سونے نبی جی رب نے پوچھ لیا میرے یار دے یار کیوں شہید کیتے میرے کول تے جواب نہیں فرمان لگے خالد اسلام دا دستور تے قانون ہے جس ٹائم کوئی بندہ مسلمان بندہ ہے نا جس ٹائم کوئی بندہ کلمہ پڑھ دے اندے جننے بھی پہلے گناہ ہوں گے اے بغیر معافی دے معاف کیتے جان گے اسلام دا قانون تے دستور ہے مسلمان ہون تو پہلا جننے بھی گناہ ہوں گے اللہ سارے ہی معاف فرما دے گا حضرت خالد بن ولید ایک دفعہ قید رضی اللہ
سارے کہو پیار دے نال رضی اللہ تعالیٰ عنہ حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ دے حاجی صاحب میرے والے ویکھنا ہن ذرا سنتے آن نال اس نوجوان دیاں کارکردیاں اے کون خالد حضرت جی اکھاں چک لو میرے والے اسلام دی ایک جنگ آئی حضرت خالد کلمہ پڑھن تو بعد پہلا مارکا پہلی ٹکر لگی رومیاں دے نال ہائے ہائے خالد جی حضرت جی کون خالد اسلام دی ٹکر لگن لگی اج رومیاں دے نال 3000 دا لشکر میرے سونے نبی مدینہ پاک تو روانہ فرما دیتا ہے نا 3000 دا لشکر حضرت جی شام دے نال ایک علاقہ ہے نام جندہ نام وقت ہے حضرت جی میرے نبی اپنے 3 صحابہ بلائیں ان کر کے سرکار نے اسلامی لشکر دا جھنڈا پکڑیا نا آ فرمان لگے اوے میرے صحابیوں سب تو پہلا زید بن حارثہ آگے آ جائیں حضرت زید بن حارثہ آگے آئے نا سرکار نے اسلامی فوج دا جھنڈا ان کر کے حضرت زید نو پکڑا دیتا نا آ فرمان لگے زید چھڑی نا جب تک ٹوٹے ٹوٹے نہ ہو جائیں اسلام دا جھنڈا زمین تے نہ ڈگن دیں اگر میدان جہاد میرا زید شہید ہو جائے اور جعفر علی دے ویرا میرے چاچے دیا پترا ابو طالب دیا پترا جے میدان جہاد اندر زید بن حارثہ کولوں اے جھنڈا ڈگ پینا شہید ہو جان اے جھنڈا زمین تے نہ لگن دیں اس تو پہلا انہوں اٹھا لیں حضرت جعفر تیار تو بعد سرکار آکھیا اگر میدان جہاد اندر میرا جعفر تیار میرا جعفر و شہید ہو جائے نا اوے عبداللہ بن رواح اے جھنڈا تو سنبھال لیں اس تو بعد میرے نبی کسی دی شہادت دا نا نہیں لیا آ فرمان لگے جی اے بھی شہید ہو جائے نا اس تو بعد اسلامی لشکر اپنا سپاہ سالار میدان جہاد جیا منتخب کرے گی اس تو بعد اسلامی لشکر اپنا سپاہ سالار میدان جہاد جیا پاواز مار کے انہوں جھنڈا پھڑان گے نا حضرت جی میں نو تیمیں لگن دیا ہے نا اللہ نے دس دیتا ہونا سونے آج میدان جہاد اندر آج موتا دی جنگ اندر آج توڑا یار آج زید بن حارثہ بھی شہید ہو جان گے آج میدان جہاد آج توڑے چاچے دا پتر حضرت جعفر بھی شہید ہو جان گے اوے میرے نبی نے کہہ دیتا تینہ دا نا لے کے کہہ دیتا چوتھے دا نا نہیں لیا حضرت جی سن لو تیان دے نال حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اپنا زرہ پہن کے نا اللہ دا شیر اللہ دی تلوار اسلام اندران تو بعد ایک کلمہ پڑھن تو بعد آج پہلی جنگ چے شریک کون لگائے نا آج پہلا مارکم آج پہلا متھالان لگ گئے آج کفر دے نال اکھاں جی اکھاں پان لگ گئے اینا دی فوج حل چل مچ گئی نا جس ٹائم میدان جہاد پہنچے ادھروں پیغام آیا کنے بندیوں پتہ لگا کہ لاکھ تو زیادہ لشکر میدان جہاد اتر بھی لاکھ تو زیادہ میدان جہاد بندہ آگئے بچوں ساتھی کہن لگے نبی باغ اطلاع کر لو سونے لاکھ دا 3000 دا کی مقابل ہے حضرت سونے دے یار بچوں کہن لگے نانا اسی یا مرانگے یا شہید ہوانگے اسی یا شہید ہوانگے یا قاضی بن جانگے جے موڑ کے چلے گئے تیغاری جے شہید ہو گئے جنتیاں ہورا ساڑھا استقبال کرن گئیاں نانا اساں موڑ کے نہیں جانا حضرت خالدیاں حضرت خالدین کنا چی آواز آئی نا آج نبی دے یارہ اندر ایک گل نکلی پیشاں موڑ جائیے حضرت خالد کہن لگے او سن لو تیان دے نال اوے خالد نال ہوئے نا او جنگا نہیں ہٹ دیاں اوے میدان چوں باہر نہیں جایا جاندہ حضرت خالد آگے بڑھے اللہ دا نام لے کے نا حضرت جی مار کا شروع ہو گیا جنگ شروع ہون دیا نال ایک بے ایمان بڑھے انہیں پہلے چڑھ کے دیا اندر
अंदर उन्हें वेखिया एक लाख ते 3000 दा की मुकाबला इन्हां घेरा पा लिया। इन्हें पहले छड़ के दे अंदर हजरत ज़ैद बिन हारसा दा ओनू तलवार मार के मैदान च डिगया। हजरत ज़ैद बिन हारसा दे हाथ विचों हजरत जाफर तैयार ने दौड़ के झंडा फड़िया। इस करके इस्लाम दा झंडा डिग पिया किते बेईमान नारा ही ना मार देन। इस करके इस्लाम दा झंडा जमीन ते नहीं डिगन दियांगे। हजरत जाफर तैयार अन करके इस्लाम लश्कर दा झंडा फड़िया। एक बेईमान अगे बढ़िया उन्हें जोर दे नाल हजरत जाफर ते वार कीता ना ऐ सज्जा बालों कट के जमीन ते सुटिया। ओए वाह जाफर तुहाडी शान दे क्या करें। ओए कुरैशी है ना हाशमी है ना, हाशमी होंदा ही दलेरे। ओए कुरैशी होंदा ही दलेरे। अन करके छेती नाल खब्बे हाथ च इस्लामी झंडा फड़िया। खब्बे हाथ च फड़िया एक बेईमान ने इधर तलवार मारी ना ऐ भी बाजों कटिया गया। बैके ताम च पड़िया अइयां दे टुंडा दे नाल इस्लामी लश्कर दा झंडा अपने सीने दे नाल ला लिया। जमीन ते डिगन ना दिता। ओए बेईमान कके बढ़िया उन्हें तलवार मारी। हजरत जाफर नूं कट के जमीन ते सुट दिता ना। मेरे सोने नबी दे यार हजरत अब्दुल्ला बिन रवाह दौड़ के अगे बढ़े ना। इस्लामी लश्कर दा झंडा इन्ना फड़ के लहराया। हजरत जी लड़दियां हजरत अब्दुल्ला बिन रवाह भी शहीद हो गए। ओ जंग जड़ी मेरे पाक मुहम्मद मदीने बैठे सारी लाइव देखन दे सन। अल्लाह सारे पर्दे हटा दिते। मेरे सोने आज वेख अपने खालद दे जोहर मैदान च यो जंग अल्लाह लाइव दिखा रहे हैं। आपदे नबी नो मदीने बैठे हैं। अल्लाह सारे पर्दे पीछे हटा दिते। जिस टाइम हजरत अब्दुल्ला बिन रवाह शहीद होए ना एक सिहाबी हारिस नामी सिहाबी आगे बढ़िया। इन्हें इस्लामी लश्कर दा झंडा फड़िया ना। अन करके झंडा फड़ के कहन लगा ओए मुसलमानों जे समझना चाहते हो इस्लामी लश्कर दा झंडा हजरत खालिद हथी फड़ा दियो। सिहाबा ने कहा असी मुतमिन हजरत खालिद अगे आए ना। कहन लगे नबी दे यार तुहाडी शान मैथों ज़्यादा है। तुसी उम्र च भी वड्डे हो तुहाडी शान भी ज़्यादा है। तुसी बदर च शामिल होए हो मैं बदर च नहीं शामिल होया। तुसी ओ जे तुहाडे बारे अल्लाह आखिए ए मालूम आशे तुम कद गफरतु लकुम। हजरत जी सुन लो ध्यान नाल हजरत हारिस दे अल्फाज मैदान जिहाद कहन लगे खालिद ए जंगी महारत अल्लाह ने तेनू ही मलकाता फरमा दिता है। आज निशानी दना बंदे दी चंबड़ दे नहीं। मैं सिपा सलार झंडा मैनू बंदियां फड़ाया ते मैं सीने ला उन्हें क्या नहीं खालिद इस्लामी लश्कर दा झंडा तेनू ही फाबद है। हजरत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला अन्हु अगे बढ़े ना। इस्लामी फौज दा झंडा लहराया मैदान जिहाद च लहराया। ओए कौन खालिद इन्ना लड़िया इन्हें जोर दिखाए इन्हें मैदान जिहाद च ओ जंग मुअत्तदी ओ जंग ना ओ जिंदे हाथ विचों हजरत खालिद बिन वलीद तलवार टुट के जमीन ते जा पई ना। सिहाबी छेती नाल अगे बढ़िया उन्हें अपनी तलवार पकड़ा दी ना। हजरत खालिद दे हाथ विचों अज इन्ना इस्लामी लश्कर दा सिपा सलार इन्ना जोर दिखा रहे इन्ना लड़दा पिया असी ना तान के ए दूसरी तलवार हाथ चो टुट के भी जा पई ना। हजरत जी मैं किताब च पढ़िया ओए ओ खालिद जिंदे हाथ विचों मुअत्ता दी जंग च 9 तलवारां टुट के जमीन ते जा पईयां। हजरत जी 9 तलवारां तोड़ना कोई सौखा काम ते नहीं ना मैदान जिहाद च। इन्हू आंदी हजरत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला अन्हु। मेरा यार जुमा पढ़ना है लाहौरों
آندا تانوں میں جمعے چ پیسے دینے نے دعا لین لی عمرے تے جان دی دعا لینی چاہنا میں کہا بھی ایتوں نے کہ پیسے اتھے پڑھاواں گا دعا لین تاکہ تانوں یاد ہوئے بھی دعا دینی لگی جل دعا چلو منگو چلو میرا 5000 کھارا ہوگا تھی دعا چل کرو ہے نہیں سلیم صاحب لاہوروں بچاری آئے نے موٹر سائیکل تے نکا جے بچہ بھی نالے 150 کلومیٹر کر کے جمعہ پڑھن صرف دعا لین لی سارے آدمی کہہ اللہ سونے حافظ طیب محمدی صاحب تے پائی بلال ایک نکا جے بچہ بھی نال اللہ تیناں نو مکہ مدینہ وخا ایک باری سارے آمین کہہ چھڑ اللہ آئیں دعا صحیح مل دی جے پیسے نال کسی مفتی سار دے میرا مطلب مفتی دعا بھی نہ پائی ہوں ٹلی جی ہوں دی جنہیں پیسے دیو انہیں ٹیڑ دعا لو اللہ جاندہ ہے میں کچھ دن پہلا ایک تھان دن ایک اپیل ہو رہی سی انہیں کہا 40 روپے انہیں فلان چودھری صاحب دے میں نو نا لینا یاد پو لگیا تو میں نو چودھری صاحب نکال کر کے میں نو گسی ہوئے نے میرا نا کیوں نہیں لیا میں پائی مادر جانا اللہ چودھری نو بھی بخشے انو جنت دے وے اللہ انو عمرہ کراوے آج کراوے اندے پیو نو بھی دادے نو بھی پردادے نو بھی ایڈے بیچارے مولوی مجبور نے کہ نا لین دے او قبول نہیں ہوندے 30 روپیے قبول نہیں ہوندے اللہ تعالیٰ تو سب نو مکہ مدینہ بخائے انہاں نے میں ٹیلی فون کر کے میں نو سپیشل دعا واسطے آکھے ہے چلو کسی نے سن دعا واسطے ہم منل کہہ دیتے ہیں ساڈا کی لے جانا ہے سارے دعا فرماؤ پھر تواڈے پنڈ ویسے بھی مہمان کتھوں چل کے آئے نے سفر کر کے موٹر سائیکل تے ساڈا حق بندا ہے سی مہمان واسطے چ دعا دے چھڑیے اللہ مکہ مدینہ وخا دے اقرا سارے آمین کہہ دے اللہ اے نہ جڑی او حضرت صاحب ایک تلوار ہی مارنی کندے ہاتھ چوں 9 ٹوٹ جان تلواراں ایندا نائی خالد بن ولید کہو رضی اللہ تعالیٰ بار والے بولو رضی اللہ تعالیٰ گرمی شدت دیئے پر تسی نہ ٹھنڈے پو اچھی کہو سبحان اللہ کون خالد ادھر نبی پاک نے جنگ لائی ویندے پہ سرکار سبحان اللہ کہہ دے اچانک بیٹھے سرکار ہو اٹھے نبی پاک سے آپ اٹھے باہر نکل گئے میرے نبی حضرت جعفر دے کھرے گئے نا رضی اللہ تعالیٰ عنہ حضرت جعفر دے کریں گے دروازہ کھڑکایا حضرت جعفر دی بیوی بار آئینا میرے نبی کہن لگی جعفر دی بیوی جعفر دے بچے کی تھے حضرت جعفر دی بیوی سمجھ گئی کہن لگی سونے خیر تی ہے بھی آپ فرمان لگے جعفر دی بیوی بچے تے بولا میں داسنا کی گالیں حضرت جعفر تیار دی بیوی نے نکے نکے مسہوں بچے بلائے میرے نبی نے اینا بچیاں گودی چے بٹھا لیا میرے نبی نے متھا مو جمعیاں سرت ہاتھ رکھیا میرے نبی کو اپنے آپ تے قابو نہ پایا گیا حضرت دیاں اکھاں جو انہیں آنسو وگے عالمی اجد کا یتیم الفاوا اور جنہیں چڑھ کے یتیمی دے ویکھے انہوں بہتا رومانان دے میرے نبی اینا روئے حضرت دی اکھاں جو آنسو داڑی چڑھگن لگ پینا حضرت جعفر دی بیوی بھی رو پینا آندھی زونیاں گل دے دسو ہویا کی میرے نبی کہن لگے جعفر دی بیوی آج تیرے خامدنوں میدان جہاد اندر شہید کیتا گیا اے بچے یتیم ہو گیا میں چل کے یتیمہ دے کھرے آیا اے بچے یتیم ہو گیا حضرت جعفر دی بیوی بھی رو بھی اے مسوں بچے میرے نبی والے بے کے رو پینا اینا بچیاں کی پتہ یتیمی کی ہوندی حضرت صاحب میرے نبی کہن لگنی جعفر دی بیوی رونا رونا اللہ نے میں نو وقا دیتا ہے تیرے جعفر دی دو میں بادوں میں تانے جہاد چین کٹ دیتے گئے اینا بادوں دی تھان دی اللہ نے تیرے خامدنوں دو پر لا دیتے نے جنت اندر دو پر لائے نے اونا پران دے نال ساری جنت چی اٹھیا پھر دائیں نا
حضرت خالد بن ولید اسلامی جھنڈا ہاتھ چہ لہرا کے اللہ نے فتح عطا فرما دی تھی نا، واپس آئے نا، صحابہ نے ساری داستان سنائی، سونے آج تیرے خالد بن ولید نے میدان جہاد اندر ایسے جوہر دکھائے، آج 9 تلواراں ٹوٹ کے زمین تے جا پئیاں، آج تیرے خالد دے ہاتھوں 9 تلواراں ٹوٹ گئیاں، سرکار آکھیاں اور خالد اگے آئے نا، حضرت خالد لاگے آئے نا، سرکار سینے لایا، تھاپڑی ماری، آ فرمان لگے خالد آج تنوں تمغہ دین لگا، ایک لقب دین لگا، تمغہ دین لگا، اور خالد آج تو بات تو سیف من سیوف اللہ بن گئے، اللہ دی تلوار بن گئے، آج تو بات تو اللہ دی تلوار ہے۔ حضرت جی کون خالد اور سن پھر تیان دے نال رومیاں دے نال ایک جنگ ہون لگی، رومیاں دے نال آمنا سامنا ہون لگا، اینا دا کمانڈر این دا نام مہان، اے مہان نے پیغام کر لیا، اوے مسلمانہ دا کمانڈر کون ہے، او دے بلا کے لیا، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ عربی چولا پایا، انکر کے ٹور دے نال اپنی تلوار پھڑی مٹھ دے ہوتوں، انکر کے زمین تے تلوار مار دے ان دے اسٹیج تے چڑھ گئے نا، اے مہان نے بیکھیا، آ خالد ہاں جی میں خالد ہاں، اوے تو سپاہ سالار ہیں، ہاں جی میں سپاہ سالار ہاں، اے مہان آندے، اوے خالد کنے سپاہی کنے فوجی لے کے میدان چی آگئے ہیں، حضرت خالد کہن لگے اوے مہان میں 35,000 یا 40,000 یا 35,000 لشکر لے کے میدان چے کھڑا، سامنے تے آنا، اے مہان ہس پہ آنا، آندہ خالد انہاں دے بچے کیوں یتیم کروا رہے ہیں، اوے خالد انہاں دی عورتاں کیوں بیوہ کرا رہے ہیں، اوے خالد 2 لاکھ دا تے 35,000 دا کی مقابلہ ہے، اے پیشان لے جام، حضرت خالدیاں اکھاں جے پانی آگئے نا، جیسے ٹیم رو پینا، اے مہان آندیں، اوے ڈرنا خالد، اوے ڈرنا، آکھیا کیوں نہ ڈرا، آندہ ڈرنا، اور آدھرے کولا جنہ حساب لالا ہے، جنہ خرچہ بندہ سال دا، او بھی لیلہ تے جا چلا جا، ڈر کے رونا کچھ نہیں آندہ، حضرت خالدیاں انگر کی کھانچے پانی اس مہان والے ویکھیا، بڑے غصے دے نال کہن لگے اوے مہان اپنی زبان بند کر لے بدبختہ، میں نو آکھئی ڈرنا، میں نو کہنا بیاں ڈرنا، اوے مہان سن میں رو کیوں پیاں، آج میں صبح اٹھیاں، آدھے گھوڑے دے بے گئے، انگر کے گھوڑے نو ٹورے، اوندہ سجا ایک کھور او لگاندہ پیے، اوندہ سجا پیر اے لگاندہ پیے، اوے مہان سن لے اللہ دی غیرت دی قسمیں جن دے ہاتھ چے خالد دی جانے روتا بیاں، اللہ آج اس بے ایمان نے کیویں للکار دیتا ہے، آج میں نو للکار دیتا ہے اس بے ایمان نے میدان جہاد چے، اللہ سونیاں آج کاش کہ میرا گھوڑا ٹھیک ہوندا، اوے مہان میں روتا بیاں، سن آج کاش میرا گھوڑا ٹھیک ہوندا، میں 35,000 فوج اے پرا ہٹا دیندا، اے تیرا 2 لاکھ دا لشکر میں کلا ہی گھوڑے دے پیراں تھلے رون دیندا، تیرا 2 لاکھ نو للکاری کھڑا ہے اندہ نا ہی خالد بن ولید، ایتھے 20 بندے مارنی 2 لاکھ نو آندہ اللہ دی غیرت دی قسمیں، آج گھوڑا میرا ٹھیک ہوندا، تیری 2 لاکھ فوج نو میں آدھے گھوڑے دے پیرا تھلے رون دینا سی۔ حضرت جی کیسے جرنیل پیدا ہوئے، سبحان اللہ دی آواز کیوں نچی کہو سبحان اللہ، جتھے صحابہ دے گھوڑے چار دے اتھے دشمن نہیں سی لاگے آندے، کہو سبحان اللہ، ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے، اے
ایویں نہیں پھر کہو سبحان اللہ۔ نبی دے یارانو اللہ جنت چ بٹھایا موجاں پہ مار دینے تسی انہاں واسطے دعا کلمات کہو سبحان اللہ۔ ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے جنہ منیا حکم پیغمبر دا تن مان اسلام توارے نے ہے شان بلند صحابہ دا قرآن گواہی دے رہے آئے ادھر ویکھو قرآن گواہی دے رہے آئے رحمان گواہی دے رہے آئے کی رضی اللہ عنہم آخر کے اللہ چک دیتے پردے سارے نے ہے شان بلند صحابہ دا۔ اللہ دی قسمیں صحابہ ایک باری کہو ہاں سبحان اللہ۔ او خاص شاگرد پیغمبر دے ساریاں بولنا ہے قلب جانا ہے شعر سن کے صحابہ دی شان۔ او خاص شاگرد پیغمبر دے او واقف باہر اندر دے او سمجھ اشارہ آقا دا میرے والے ویکھو او سمجھ اشارہ آقا دا ٹال جان دے زیوچ سمندر دے آرے نال او جسم چران دے سن اوہ کیتے سولی لین ہلارے نے ہے شان بلند صحابہ دا۔ ابو بکر پیکر صداقت دا والدہ سگے عمر عدالت دا مشہور سخی عثمان غنی علی شیر سالار شجاعت دا اونا دی عظمت دے چرچے ہائیں اونا دی عظمت دے چرچے اونا دی عظمت دے چرچے اوہ پیکر دے پاک سپارے نے ہے شان بلند صحابہ دا ہے شان بلند صحابہ دا۔ اے لفظ سن کے سارے قلب جانا کون صحابہ او جتھے گھوڑے اونا دے چار دے زان دشمن وچوں وچ نہیں وڑ دے سن او جتھے گھوڑے صحابہ دے گھوڑے کتھے لکھی ہے والعادیاتی ذبحان اللہ دی غیرت دی قسمیں جس ٹائم حضرت علی المرتضام گھوڑے تے بہ کے میدان جہاد جے پہ رکھیا اور جس ٹائم حضرت عمر بن عاص نے گھوڑے تے بہ کے میدان جہاد جے پہ رکھیا اور جس ٹائم ابو عبیدہ سپہ سالار جنہوں تلوار مارتا سی اے خول تے زرہ اڑا کے زمین چھٹن والا ابو عبیدہ گھوڑے تے بہ کے میدان جہاد جے پہ رکھیا اتار والعادیاتی ذبحا سارے میرے والے ویکھو والموریاتی قدحن والمغیراتی صبحان اللہ دا سونیاں جڑے گھوڑیاں دے بہ کے تیرے یار میدان جہاد جے اترے اینا گھوڑیاں نو پچھو اٹی ماری اے گھوڑے اکے دفعہ اینا دے کھر چکے پیر چکے اینا دے کھران تھلوں جڑی مٹی اٹھیے انہیں منو تیرے یار چکے لگن ڈینے اونا گھوڑیاں دے پیران تھلوں اردن والی پیڈن والی قسمہ کھا رہی ہے سبحان اللہ
ایک باری سارے کہہ دو سبحان اللہ جتھے گھوڑے اونا دے چار دے سن دشمن بھی جوں وچ نہیں وڑ دے سن کیوں اینا سروب صحابہ دا بھئی لاش تو دشمن ڈر دے اسلام دی عزت لئی انہاں نے وقت گزارے نے ہے شان بلند صحابہ دا غور کرنا کرا صفت کی بیان پیارے دین قرآن دے خدمت گاران دین سونے آقا دے حبداران دی ہائے انج محفل سبحان اللہ دی اچھی بات آئے انج محفل پھب دی سیاران دی جی میں چند گرد ستارے نے ایک دفعہ نا جنگ ہونے لگی تے کمانڈر نے آواز ماری ہاں بھی کمانڈر کون ہے اللہ دا شیر اگے پڑھیا کہہ دو سبحان اللہ انہیں کہا بھی کی تکلیف ہی میں خالد ہاں سبحان اللہ پھر انہیں کہا میں سنیا تینوں آپ تے مان بڑے اے او خالد عرب دی دھرتی تے اتنا مشہور عرب دی دھرتی تے اتنا مشہور ہو گیا جیڑی جنگ حضرت خالد دا گھوڑا پیر پا دیندا ہے فتح آ کے پیر چومن لگ پیندی ہے میں کمانڈر کمانڈر آندے او خالد ایویں گا تمہیں اپنے سپاہی پیچھے بیٹھا میں بھی اپنے سپاہی پیچھے بیٹھا دینا تمہیں پیچھے بیٹھا ہاں اس تو آگے غور کرنا اے آندے خالد میں بھی کمانڈر تم ہی کمانڈر میں تیرے اعتبار کرنا تو روک تو میرے اعتبار کری میں روکاں گا آج کمانڈر تے کمانڈر کرے گا آج کمانڈر لڑے گا آج کمانڈر نال کمانڈر مدھا لائے گا حضرت خالد بن ولید رضی اللہ لہر دوڑی نا آج سے آ جان گے میدان جہاد اندر حضرت خالد آمنا سامنا ہویا انہیں وار کیتا اللہ دی تلوار جنگی مہارت دے نال ایندہ وار ہو گیا انہیں دوبارہ وار کیتا اللہ دی تلوار نے جنگی مہارت دے نال ایندہ دوسرا وار ہو گیا انہیں تیسرا وار کیتا اللہ دی تلوار نے ایندہ تیسرا وار ہو گیا انہیں چوتھا وار پنجواں چھواں ستواں آٹھواں نو دس گیارہ وار کیتے لگاتار حضرت خالد تے وار کیتے نا حضرت ابو عبیدہ اے بھی نال سن جلدی نال پچھوں آگے آئے آئی اپنی تلوار میان چوں کھچی کہن لگے خالد پیچھے ہٹے نا ذرا پیچھے تے ہٹ حضرت خالد نے پیشانوں دیکھیا ابو عبیدہ تلوار کٹی کھڑا ہے ابو عبیدہ کیویں ہے ابو کہن لگا اور خالد سپاہ سالار انہیں 11 وار کیتے تو ایک بھی وار نہیں کیتا اسیں ڈرے کھڑے ہیں ایویں لگن دے اے تیرے کولوں کام بے قابو ہو گئے او تیرے قابو نہیں آ رہے اسیں ڈر گئے ہن ذرا دو کرما پیچھے تے ہٹنا ابو عبیدہ دے جوہر ویکھ حضرت خالد ان کر کے مسکرا پینا کہن لگے ابو عبیدہ تلوار میان چ پا کے پیچھے صف چ
چلا جانا میں ہون دکھنا 11 بار انہیں کیتے نے میں ایک بھی بار نہیں کیتا کیونکہ میں تے کھیل پیا کرنا میں تے کھیلنا پیا حضرت ابو عبیدہ کہن لگے سونے اسی ڈرے کھڑے ہیں تو آنا میں کھیل پیا کرنا آکھیا ابو عبیدہ جے گالے تے پیچھے ہٹ کے اللہ دی تلوار دا وار ویکھ حضرت خالد کہن لگے اوے کمانڈر تو 11 وار کیتے اے تیری تلوار نے ایک بھی تیرے وار نے میرا وار بھی ٹچ نہیں کیتا اوے سمجھ جائیں ان وار آن لگ گئے اللہ دی تلوار دا سمجھ جا ایسا وار کیتا اس بے ایمان دے دو ٹوٹے کر کے زمین تے سٹ دیتا ہے حضرت جی ٹائم لنگدا گیا جناب فاروق اعظم دے زمانے دے اندر اتنا مشہور ہو گیا بھی جنگ جیتی خالدی پر اور کوئی چکر نہیں مسلمان یہ نانا ہوئے اگے سی پاسلار اچھا فاروق اعظم آکھیا خالد انگی آئے تمغے لا تمغے یہ آرمی چیز لا تمغے لا دیتے کسی ہور نو تمغے لائے چلو میدان جہاد بچو کئی نہ شرارتی ہیں منافق کہنے لگی خالد تو ایڈا ہی گرے ہیں تینوں تمغے درے لو آلہ تو پھر بھی ناٹ کر رکھیں اللہ ایک باری سبحان اللہ دی آواز حضرت خالد کہنے لگے میں نو میں تسی کیوں نیکیاں میریاں برباد کر دے ہو جدوں تمغے لگے سی سینہ تان کے اگے ہوندا سا نا ادوں بھی اللہ واسطے تلوار مارتا سا پچھلی صاحب چی آگے تلوار چکاں گا تے اللہ واسطے چکاں گا میں اللہ واسطے لڑاں گا جناب فاروق اعظم دی خلافت دا 5واں سال یا 6واں سال حضرت خالد بیمار ہو گئے بیماری دی حالت دے اندر صحابہ پوچھن آئے رو پہ حضرت خالد دی اکھاں تے پانی آ گئے نا ساتھی کہن لگے اوے تو تا جنتی رو کیوں پین جلدی نال اینے آپ دے بازوان تو آپ دی کمر تو کپڑا پیچھے ہٹایا کہن لگے سن لو آویکھ لو جسم دا کوئی بھی حصہ نہیں جتھے منوں تلوار نہ لگی ہوئے تیر نہ لگا ہوئے ایک دن میدان جہاد اندر دشمن دا اینا تیر آ رہا سی تلواراں دا می آ رہا سی ادھر میرے والے ویکھنا میں دوویں بازو تھلے کر کے اکھاں چ اکھاں پا کے اگے بڑھیا ہو سکدے ہونی شہادت دی موت آ جائے اوے نبی دے یاروں جتھے موت نچ دی پی ہوندی سی جے میں اوتھے پیر پا دیندا سا مینوں ویکھ کے موت پراں ہٹ جاندی سی میں کی کراں ساری عمر دعا منگدا رہ گیا اللہ شہادت دی موت آ جائے اج افسوس ہے اج مینوں میرے بستر تے موت آ رہی ایک صحابی آندا او خالد تینوں میدان چ موت کیویں آوے اس ٹائم میں بھی کول بیٹھا سا اس ٹائم جس ٹائم تینوں سرکار تھاپڑی مار کے کیا سی او خالد تو سیف من سیوف اللہ او خالد نبی تینوں اللہ دی تلوار آکھی ہے پر دس اللہ دی تلوار میدان چ توڑ کون سکتا ہے اللہ دی تلوار نو میدان چ گرا کون سکتا ہے نا حضرت خالد فوت ہو گئے نا انا للہ و انا الیہ راجعون حضرت خالد دی بہن دا نام فاطمہ ہے نا فاطمہ بنت ولید اے جس ٹائم جنازہ اٹھیا حضرت خالد دا جنازہ اٹھیا نا جناب فاروق اعظم بھی نال نہیں ویکھیا ایک لڑکی ایک عورت روندی پئی ہے دماغ دے نال لگ کے آکھیا اینا رومن علی کون ہے دسیا گیا حضرت خالد دی بہن ہے نا جناب فاروق اعظم بھی دو بہنا کہن لگے
کہ واہ فاطمہ مقدرہ آلیے کس دلیر پرادی پہنے کس شیر پرادی پہنے حضرت صاحب اینا پیار سی جناب فاروق اعظم نو ایک دن رات جاندیاں جاندیاں ویکھے ایک بڈھی جی اماں روندی پئیاں کہن لگے اماں جی کون ہے صحابہ کہن لگے جناب فاروق اعظم کہن لگے جناب فاروق اعظم کہن لگی اماں کون ہے آکھیا حضرت خالد دی ماں ہے نا رضی اللہ تعالیٰ عنہ حضرت خالد تھے زبان وچوں اے گل پلے بن کے لے جانا اوتھے کھڑیاں کہن لگے واہ خالد دی مائیں ایسے روز روز ماں ہیرے پیدا نہیں کرتی اوے جرنیل بیان دے امیر المومنین بیان دے آندے ایسے عظیم انسان روز روز ماما نہیں پیدا کر دیا ایتھوں پتہ لگا حضرت صاحب ایتھوں پتہ لگا حضرت صاحب جڑا ٹر جائے ایک دفعہ صدیاں بعد ایسا جرنیل پیدا دے حضرت خالد بن ولید سپہ سالار اور بہادر جنگ جو لیکن آپ دے بستر دے فوت ہوئے انسانوں اے ساڑھے باتے بہت بڑی نصیحت ہے عبرت ہے کہ دیکھو کہ ہمیں ڈر دینے کہ مر نہ جائیے لیکن موت جتھے لکھی ہوئے اوتھے ہی آندھی وہ آپ آندھے پہنے میں تلواراں تھلے تیراں تھلے سر کردہ سا منوں بیک کے موت پرا ہٹ جاندی سی اللہ حضرت خالد دی قبر پاک تے اللہ کروڑا رحمتاں نازل فرمائے گرمی دا موسم ہے انشاءاللہ اگلا خطبہ جمعہ اندر اللہ دی رحمت نال اللہ دی توفیق نال انشاءاللہ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ یا حضرت ابو عبیدہ وہ بھی سپہ سالار سی وہ بھی سپہ سالار انشاءاللہ حضرت ابو عبیدہ دی انشاءاللہ سیرت اگلا جمعہ پڑھاواں گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین